کناں وقتاں دی گل اے، ہک بڈھڑا بندہ ہا تے اوہ رہندا ہا جنگل اچ۔ اوندے ہن چار پتر۔ ناں انہاں دے مینوں یاد نہیں، فرض کرو جیویں آ صوبہ پنجاب اے، صوبہ سرحد اے، صوبہ سندھ اے، صوبہ بلوچستان اے، ایویں ہی انہاں دے وی کیویں ناں ہن۔ اوہ جیہڑا بڈھڑا بندہ ہا نا، انہاں دی وجہ توں بڑا پریشان رہندا، بڑا فکر مند رہندا۔ کیوں فکر مند رہندا؟ بھئی ایہہ جیہڑے ہن نا میرے چار بال، ایہہ آپس وچ لڑائی بھڑائی کردے رہندے نوں، جھگڑدے رہندے نوں۔ ایویں ہی ہک دن نا اوہنوں کوئی ترکیب سجھی۔ اس نا اپنے بالاں نوں آکھیا بھئی ایہہ نال دا جیہڑا قریبی جنگل ہے نا، ایندے وچ جاؤ تے لکڑی لے آؤ۔ خیر، انہاں حکم دی تعمیل کیتی، جنگل وچوں لکڑیاں لے کے آ گئے۔ تے اس بڈھڑے کی کم کیتا بھئی ہک ہک لکڑ نا ہک ہک بال نوں اس لپا چھڈی۔ بڑے پریشان بھئی ایہہ پتہ نہیں سانوں کی آکھسی۔ اس بڈھڑے آکھیا بھئی اس لکڑ نوں نا ہن تروڑو۔ ظاہر ہے ہک ہک لکڑ آ، اوہ انہاں سوکھی تروڑ لئی۔ دوئے دینہہ مڑ اوہ بڈھڑا وگیا تے اس آکھیا بھئی ہن جاؤ تے لکڑی نا جنگل وچوں مڑ لے کے آؤ۔ اوہ لے کے آ گئے لکڑی۔ اس آکھیا بھئی ہن ایہہ جیہڑیاں لکڑیاں نا، انہاں دیاں گٹھڑیاں بناؤ، اکٹھیاں کرو، انہاں نوں رسی نال بنھو۔ رسی نال لکڑی انہاں بنھ چھڈیاں۔ ہن انہاں آکھیا بھئی آہ جیہڑے چار جنے ہو نا تسی، انہاں نوں رل مل کے تروڑو۔ انہاں بڑی کوشش کیتی، بڑا زور لایا، بڑے ٹیل لائے، لیکن لکڑی جیہڑیاں ہن نا، اوہ نہ ترٹیاں۔ آکھن دا مقصد ایہہ ہے بھئی جیہڑا اتفاق ہے نا، اوہدے وچ برکت ہے۔ جیہڑا حسن سلوک ہے، کسے نوں پیار نال بلا لو۔ زندگی بڑی شارٹ جیہی ہے، آپس وچ اتفاق نال رہو۔ تے اسی ایہہ دعا کردے ہاں بھئی اللہ تعالیٰ ساڈا جیہڑا ملک پاکستان ہے، اس وقت سنگین حالات چوں گزر رہیا ہے۔ ہر طرف افراتفری ہے، بد امنی ہے۔ اللہ تعالیٰ سانوں بطور مسلمان آپس وچ اکٹھیاں کرن دی توفیق دے۔ ساڈا پاکستان ہک ہو جاوے، جتنے مسلمان ہن ہک ہو جاون، کیونکہ اتفاق وچ برکت ہے۔ اتفاق نال رہسو تاں تہاڈے نوں کوئی میلی اکھ نہ ویکھ سکسی۔ جے ایہہ کھلر جاسو انہاں لکڑیاں دے گٹھلی دی طرح، تے مڑ تہاڈا حال وی انہاں لکڑیاں طرح ہی ہو جانا ہے۔ اللہ توں دعا کردے ہاں، ساڈا جیہڑا سرسبز ملک ہے، شاداب ملک ہے، قدرتی دولت نال، قدرتی ذخائر نال مالا مال ملک ہے، اللہ تعالیٰ اس تے رحم کرے۔ اتنیاں ہی گلاں۔ جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے میزبان اختر سمیر رجوکا نوں دیو اجازت۔ رب راکھا۔